بھئی اللہ جانے کے تائیں زندگی اے، کوئی ساہ دا جدن وساہ نہیں۔ تے توڑے جیندیاں تائیں تاں سانگیاں دی میرے سر توں پگڑی لاہ نہیں۔ تے بندے تاڑیاں کھان تیار کھلوتے ہن، دیویں کہیں نوں شغل دی جا نہیں۔ او ہک توں بندہ در تے راضی رہو، جگ رس ونجے کوئی پرواہ نہیں۔ بھئی ہکو تویاں دا خیال خدا دی سونہہ ساڑی رکھدا اے بوٹیاں تن توں۔ تے نت سوچ کے خون سڑیندا ہاں، رہو کوئی نہ پاگل پن توں۔ تے دو گلاں چوں ہک منظور ہو ویندی، جند چھٹ ویندی ترٹ بھن توں۔ مشتاق حیاتی مک ویندی یا توں لہہ ویندوں من توں۔ جی رانا کاشی راجپوت صاحب، بھئی دلا بھل نہیں میں تین ہٹکیا ہا، ٹھگ سنگتی ٹھگ نوں گیا۔ تے مطلب دا بیلی دشمناں وچ لاہ بھرم دی پگ نوں گیا۔ تے نانی منیا در دا اگیرے او پتہ پیار دا لگ نوں گیا۔ او جیندے مگر جہان ونجائی ودا اے، اوہ چھوڑ کے وگ نوں گیا۔ جی ملک محمد عارف اعوان صاحب، رئیس آف ٹمن، ضلع چکوال، آل آف سعودی عریبیہ۔ اعوان صاحب، بھئی مڈھوں کھوٹا سجن تاں پجدا ہی نہیں، جیہڑا بخت نوں تاڑی رکھے۔ تے نت چاڑھ کے جنج بے تکیاں دی مشتاق اجاڑی رکھے۔ تے ہووے لگدا غیر دی بانہہ نپ کے اکھیں ویہدیاں ساڑی رکھے۔ او بندہ اتنا ہی ڈھیر شریف نہ ہووے، سارا ملک لتاڑی رکھے۔